ਮੇਰਾ ਰੱਬ ਆਪਣੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੇ ਜੁਰਮਤ ਵਿੱਚ ਉਮੀਦ ਰੱਖ ਰਿਹਾ ਨਾ
رب اپنے فرشتیاں دے جھرمٹ وچ فرماوے میرا بندہ میرے گھر وچ بیٹھ کے مینوں آندا تو پاک ہے گواہ ہو جو میں نو ہی پاک کر چھڈیا سبحان اللہ بس شالا جی رب پاک کر دے ایتھوں مصیبتے باہر نکل کے ساڈا اندر والا ویڑا صاف ہو جاوے سبحان اللہ
Yeah.
اشتركوا
بولا تو میں ہاں ویکھ لے تو میں ایک بندہ میاں شیر زبانی کو آیا سبحان اللہ سبحان ملازم سی توجہ ہوے میاں شیر زبانی دے کول آیا خبردار خبردار نام آیا
ਹਲਾਲ ਵਿੱਚ ਫਰਕ ਕਰਨ ਲੱਗ
تمیز رکھدا اینی عقل پر جدو رب دے بندے دا او دے نال جسم لگ جاوے نا پھر تمیز بھی آ جاندی ہے کیڑی شے کھانی ہے تے کیڑی اور میں پوچھنا چاہنا جے گھوڑی دی نسبت گھوڑی دے اُتے سوار ہوئے بابو جی سرکار کہ گھوڑی حرام تے حلال دی پہچان کرے کہ جڑا میاں شیر ربانی دے ہتھاں دے وچ ہتھ دتے ہون اوسے لرید مندا ہوئے اوسے کوسے جناب نال میاں شیر ربانی نوں مندا ہوئے مننے وی میاں شیر ربانی نوں جھوٹ بھی نہ چھڈے مننے وی شیر ربانی نوں حرام نہ چھڈے مننے وی شیر ربانی نوں تے جگے بازیاں تے فریب کاریاں تے ملاوٹاں تے دھوکے تے ظلم تے زیادتیاں اے نہ چھڈے پھر سمجھ لوی سبحان اللہ پھر اے ہوئی گل پیر کر چھڈیا تے مرید کر چھڈیا تے پیر پھڑ بزرگ ایک گل لکھیے میں شیر پڑھ کے گل کرنا ادھر ویکھا جی میں وقت آپ بازار مانگا توجہ نہ بولے سبحان اللہ مولوی اتنا لمبا پوا میں شام تک لگا رہا سبحان اللہ حضرت میاں محمد بخش اور پھر کھڑی دا بادشاہ جنہ دا ایک شیر اللہ دے قرآن دے نبی دے فرمان دے مطابق لکھیا سبحان اللہ ہن میں لکھی ہے فرمان دے تسی بیر ویچی نا بیر اینو بیر لگدے نے ڈکھاں سارے پکدے کلمہ رسول اللہ سارے پڑھیا جنت سارے جانا چتر کو لہو نہ پھر لبنی توجہ ہی فرمائی ہاں جی کیونکہ شیر جنت وچ بغیر سیدھے سادے جی نے جانا ہے وہ شیر ربانی مر گئے تیرے میرے کو تے پائی پائی دا حساب ہونا سونے ہاں تیجی بہنی فرما دا مالک تے کو لیکھا مکسی رتی گھاٹنا ماسا ہوں رتی دے ماسیا نا پا تلنا ہے ہاں جی مطلب آپ کی آخری میں ساتھ پچھن تو سنا لگائی یا فرما دا بیر سارے بیر لگ دے نال لیکن سارے پک دے کئی کچے چار جان دے توجہ ہو گئے کئی کچے چار جان دے جیڑے چار جان اور یا پیرا تھلے رو دے جان دے تھلے پانی ہوئے تے گل جاندے ہیں جے نال پک جان جدو سونے لگدے نے ادو حاجی صاحب تک دل کردا ہے روڑا مارا لاما تے کھاوا پوچھ کے سبحان اللہ پوچھ کے ایویں نہیں آپا جانا کھان پینے چوری کوئی دو جو ہے بھائی پوچھ کے بیر کھاوے او جدو پھر مالک بیر اتارتا ہے نا میں جٹ کی گل جناب جٹ بازی بیٹھے ہو جٹ کی گل جناب سامنے رکھنا کا وہ بیر اتارتا ہے اتار کے ان ٹوکری چ لاندا ہے یا کسی ڈبے چ لاندا ہے لا کے لے جاتا ہے منڈی انہوں نے جا کے آتا ہے بڑی محنت کر کے انہوں تیار کیتا ہے توجہ گل نہیں سمجھے بڑی محنت کر کے میں انہوں تیار کیتا ہے ہوں تیار کر کے پکا کے لے کے آیا ہاں ہوں انہوں کی قیمت اپنی مرضی نہ لوا گا جیڑا نبی پاک یوں حضور فرماتے ہیں جیڑا نبی صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھ کے دین دے اوپر جاوے پاک سبحان اللہ تے قیامت والے دن میرے سونے نبی فخر فرما کے اور جنت لے کے جان گے سبحان اللہ بڑی قیمت ہونی ہے بڑی قیمت ہونی توجہ نہیں فرمائی سبحان اللہ ہاں جی جیڑے کچے ساڈے ورگے مجرم پاپی کچے جھڑ گیا نا تے مول نہیں پینا سونے او او جانور کیوں بولو سبحان اللہ سبحان اللہ تے جڑا پاک جاوے روڑا جے پھل نہ دیواں روڑے بھی نہیں پینے تے سائیاں بزرگاں کیا کیا گلا سمجھا چھڑیاں توجہ نہیں فرمائی میاں صاحب اور پھر کھڑی رومی کشمیر ترجمانی کر دیا فرما دے نے لکھا دے
ولكن يجب ان يكون هناك